بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ بانیان صفحے ادا دے جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات عظام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تو بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چاہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ اپنے آپ ہے محمد علی اتنا سننا دعائے مالک ذکر پاک دا صدقہ ذکر دے وارث امام دا وارث خون حسین دا ظہور فرما تھک ونجنا تقاضے بشریت ہے بیا دل جی میں آکھی مجلسوں میں سنے پر آمین اتنا کھلے دل نالا آکھ مالک صلی امام دا ظہور فرما ای قابل بنا اساں سارے زیارت تو مشرف ہو سمو سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما ہر مومن تے امام زمانہ بادشاہ دی خاص نگاہ مقرر فرما مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرما عزاداران دا پاک صفحے ادا تے ٹرایا اپنی بارگاہ چ منظور فرما استراتی چپیلے خاموشی اختیار کرے سو مالک جتنے قدم چاہ کے ذکر سنا نین ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما کوئی بیمار ہے یا کہیں دا کوئی لگدا بیمار ہے تو واسطہ ہی حسین دے اون پتر دا جن دی بیماری دا نا ہے غیرت
جڑا کربلا تو شام تک تے ہون قبر دے وچ وی پھپھی دے برکے کو رت پیا رہندا ہے سید سجاد دی بیماری دا صدقہ شفا عطا فرما کوئی بے اولاد دے اتنا منگن واسطے آندے ہو نا و دعا جڑی ہوئے کوشش کیتی کرو آمین آکھا کرو جو 40 مومن آمین آکھن وہ آدھے میں وقت خالی ولین دی نا مالک کوئی بے اولاد دے نرینہ اولاد عطا فرما جنہاں کو لکھتے نہیں زندگی دراز فرما پوتر ہے کہیں کولوں تے دھی کوئی نہیں دھی آلہ ہونا مہنے ہی نہیں ہوندہ جڑے نبی دا تو امتی ہیں اون بھی اللہ کولوں دھی منگی ہے نارے میں آدھرانا تے ہے بھی سچی گال میری اپنی ہکا دھی ہے دھیاں پتر بن ویندیاں پتر دھی نہیں بن سکتا مالک کو دھی دی حسرت رکھدا ہے وقت کنید سیدہ عطا فرما دھیاں دے نصیب چنگے فرما کوئی پتر دی حسرت رکھدا ہے حسین بادشاہ دا ماتمی عطا فرما کہیں کو رزق دی کمی ہے وسیع رزق عطا فرما امام حسن بادشاہ دے خزانے چو اتنا دے کہیں کل منگنا نہ پو کوئی مقروض ہے مالک غیب و مدد فرما قرض ادا کرن دی توفیق عطا فرما تنگ دستے تنگی دور فرما عزاداری نصیب فرما ٹٹی زیبزہ دے آلے گرد و نوالے دعا چنگی لگے تا آمین اکھائے ہر سال 14 دی زواری نصیب فرما مولا انہاں کو زوار بنا بار بار بنا ہر سال بنا باقی جتنیاں دعاواں دلن چ رکھ دیں جتنیاں دعاواں انہاں دے ذمہ کہیں لئین میرے ذمہ لئین مالک نیک دعاواں قبول فرما جڑی پہلی دعا ہوا آخری دعا ساڑی ہر دعا دی دعا میں آدھرانا جڑا مومن ہے ان دے ساتھ ساتھ دی دعا سارے امام دا ظہور فرما ایک قبول کرنی ہے تا ایہا قبول کر ان دا ظہور فرما جڑا سنساران دا وارث ہے اللہم صلی اللہ اللہ اکبر اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا اللہ وعدہ وفا ہو گیا کوئی نوی جہاں نہیں میرے واسطے اے بزرگاں تو میرا گھر ہے تو میں کوشش کرے سا نجم بھرا سفر کر کے آندہ پہ کو نار رلنا مجلس پوری پڑھنی ہے تھک ہو جانی تقاض ہے بشریت تو میں میرے مزاج تو تساں ڈھیر سارا واقف ہو میں ممبر تے کدھاں دنیا دی گال کیتی نہیں تے ہون بھی توڑا ایک لمحہ دایا کیتے بغیر مسیح بھی پڑھنا چاہنا جڑے مقصد واسطے میں کو صدا گئے میں ہوں خواہ وعدے دا ذاکراں سیوال دے گرد و نوال ہو جین دے مرداں کول مستوراں دکھ ڈھیر ڈٹھے میں میلے شروع کر لیتی یہ ان آخری داخلے
ہن کہیں بعد وچ آونا نہیں جڑے بیٹھے ہو تواڈے واسطے ہی پیا پڑھنا مستوراں دکھ ڈھیر ڈٹھے ظلم دی ابتدا عہد رسالت تو تھئی تے آج تک جاری ہے ظلم میرو دیکھنا میرو دیکھ ظلم بولو آج تک جاری ہے چوتھی نسل تو ذاکر ہاں تے میں دار ذاکر دا پوتنا دلیل لینا جڑی کوئی رد ہی نہ کر سنگے اگر ظلم رک ونے ہا وقت رات بھی رک ونے ہا لگ بھگ 1200 سال تو خضرا دے کنارے تے بہ کے 12ویں امام دا رات رونا ٹھٹی صاحبزادے علی وہ دلیل نہیں جو ظلم آج تک جاری ہے ہاں این واسطے تو میں پہلی دعا منگی ہے جو شالا 12ویں دا ظہور ہوئے تو جڑا لادہ مجلس اچباسیں تو روسیں تے ان دے دکھ دا آپ اندازہ کر جڑا صدیاں تو رات بیٹھا رون دے میں آج اپنی مرضی نال بانیان دے طرفوں تو ہو حکم بھئی پر میں اپنی مرضی نال مجلس تا آخر ہی چھے نا پر آخر دے وچ اگر تساں سون سنگو تو میں ان دے دکھ پڑھ داں جن دے تو دکھاں دی ابتدا ہوئی جان دے مجمع ہو کون ہے جن دے تو دکھاں دی ابتدا ہوئی ہاں چلو میں تعارف کریں نا وہ کون ہے اشارے چلسے ساں جڑے سمجھ سنگ دے ہو او ام المصائب دی ماں دی بھی ماں ہے ام المصائب کو تو جان دے ہو نا نا ہوندہ ام المصائب نہیں باب نا عالیہ رکھا حسین کو بچاون گئی بھرا بچائی تے آپ وقت ام المصائب سدین دی رہی اندہ معنی بندہ ہے مصیبتاں دی ماں تے میں تو اکو آکھا ہے میں ان دے دکھ پڑھنن جڑی ام المصائب دی ماں دی بھی ماں ہے سمجھے بھی یہ حال ہی نہیں میں سمجھے جدت المصائب چلو مزید سوکھا کر کے دسینا جو ساروں کو سمجھ آوے کون ہے زہرا دی ماں بی بی ملکۃ العرب حال ہی تک کو سمجھ نہ آئی ہوئے سین خدیجۃ الکبریٰ ام المومنین سن دے بیٹھے تو آرے سامنے اندہ ذکر گھٹ کیتا میں اندے یہ میرا ذاکری تجربہ ہے ممبران تا اندہ ذکر ہوندے ہی گھٹ فضیلتاں بندے پڑھ دیں فضیلتیں ہی گھٹ پڑھ دیں دکھ تا پڑھے ہی نہیں میں دے گئے یاد رکھا ہے جی میں امامت عالیہ سین دے احسان ہیں رسالت واسطے اندی ہیں وڈیاں قربانی ہیں میں آج اندہ ذکر پیا کریں نا جہندہ ذکر تیرا نبی بہو کریں دا جڑا عالیہ سین دا ظہور ہویا نا دئی ہتھاں تے چاہ کے نبی کو دکھاؤن واسطے گھن گئی اللہ دے نبی 89 کو دئی دے ہتھاں تے آندہ رٹھے تو سمیرو دیکھ سننا
تاریخ آدھی ہے دائی دے ہتھاں تے بھاویں ڈٹھس پر بطول دا بابا استقبال واسطے اپنی جھات تو اٹھی کھڑے دائی کولا کے جناب سیدہ عالیہ کو رسول دے ہتھاں تے رکھے تے ادب دا سر جھکا کے آدھی اللہ دا نبی سمجھ نہیں آندی دھی دائی اٹھی کے استقبال تے وقت آج دھی دی اٹھی کے استقبال دسو بھئی دھی دا استقبال کی میں کریں گا بولا کرو نا تو آدھے واسطے جو پیا پڑھنا تو ممبر گواہ خلوص نال پیا پڑھنا کی میں استقبال کریں دا دھی سامنے آویا رسول یہ سارے تو اعتراض ہوندے نا ریاض یہ جو اتنا عرصہ گزر گئے تھے روندے ودن میں آدھا ساری زندگیاں مکویسن سارے بزرگی تو روندے ٹر گئے یہ رومن نہیں مکنا ہے کچھ درد دن جڑے ساکو رویندن ہن دھی میڈی بھی ہے تے تسیں دھیاں لے بیٹھیو میں کو تساں دسو جتنی دھی نال پیار ہوئے بیٹھا ہوئے دھی سامنے آوے تو اٹھ دیں بولو تے کئی دفعہ میری سائن آکھئی ہا بابا تکلیف نہ کیتی کر پیو کوئی دھیاں دا ایویں استقبال کریں دیں جی میں تو میڈا کریں دیں ڈاڑی ہنجوہ نال پس ونجے آتے رو کے آکھے نا تیری عزت دی قسم ہے میں اپنی مرضی نال نہ اٹھ دا تو جڈانی میں کو سامنے آنی اللہ دے اٹھی کھڑ میں آپ نہ اٹھ دا بولو نا میں کو اللہ دے اٹھی کھڑ اگر کوئی بسم اللہ کر ہاں دی عزت ودے دسین دیں بے شک سچی گال ہے تو میں انہاں کو جواب اتنے ہونا چاہنا جڑے سارے روان تے اعتراض کریں دن یہ دردین جڑے ساکو روین دن اساں ہی واسطے رونے ہیں جہاں دی عظمت دا سامن واسطے ڈوہاں جہانہ دا سردار پیو اٹھی کھڑ دہا کیوں کہیں دے دربار 4 گھنٹے کھڑی منہ چو ہے دا حق ادا کیتا کرو جو پتہ لگے تو دے دل اچ درد ہے ان لفظ ہے نا یاد اللہ دا نبی دھی دی اٹھی کے استقبال تے وقت آج دھی دی اٹھی کے استقبال فرمیدن میں دھی دا استقبال این واسطے کریں نہ ہیں جو او آدھا اندے استقبال واسطے کہیں آکھا نہیں میں اپنی مرضی نال اٹھا تے اندے واسطے اٹھا این واسطے ہاں جو اے میری دھی ہے مثل خدیجہ کوئی تو سمجھاؤ سی اے ہے ہو بہو اپنی نانی ملکۃ العرب دی مانت تے جی میں رسالت تے ان دی نانی دے احسان ہیں امامت واسطے این وڈے دکھ دیکھنے دے ہن شیعہ سنیو جیڑی اتنے دا میں ذکر پیا کریں نا اے شیعہ دی بھی تے سنیاں دی بھی ماں ہے ام المومنین بطول دی ماں عالیہ سین کو دیکھ کے رسول آکھا جو میں این واسطے اٹھائیں مثل خدیجہ ہون عزت دا آپ اندازہ کرو عالیہ سین جیندے جھیں ہوئے او آپ کے بھی عزتاں دی مالک ہو سی کوشش کیتا کرو اپنی مجلساں چندہ ذکر کیتا کرو کہ حسین دی قبر میرے سامنے سیدنا باوضو کھنا اے او بی بی اے جہاں ذکر نبی بہوں کریں دیں
تے جڈن بھی ایندا ذکر کرنے ہیں رو پوندے ہیں۔ ام المسلمین بی بی عائشہ دیے اللہ دا نبی اپنی زندگی دے وچ میرے گھر وچ ہک نیچ بھاویں ہک دفعہ ہے بھاویں 10 دفعہ ہے، او لمحہ نہیں ہوندا جڑے لمحے بطول دی ماں دا ذکر نہ کرے۔ سن دے بیٹھے ہو تو کو دس گیاں جدہ ایندا ذکر کرے نہ رو پویں نہ تو رو کے آکھے نا خدیجہ میری موسن ہے جہاں تومتی ہیں وہ پیاد ہے خدیجہ میری موسن ہے۔ این میری اونلے گواہی دیتی آئی جدہ میں کو زمانے جھٹلایا اس ویلے میری مالی معاملت کیتی ہے جدہ میں کو ہر کہہ میں روم کیتا اے او ہے جندے وچوں میں کو اللہ اولاد عطا کیتی تے وقت اے بی بی وی جتنا عرصہ 11 ماں نا 11 نبی دے حرم لکھ دیں نا پر 11 چو میں اندہ ذکر پیا کریں نا جائیں جتنا ہی عرصہ نبی دے گھر گزارے صبر نال گزارے۔ میں کو تساں دساؤ نا اے تا سارے جان دے ہو نا میں کو تساں دساؤ عرب دا وہ کیڑا وڈا امیر آ جڑا ہندہ مقروض نہ ہو بولو۔ حاتم تائیدی سخاوت سونا نہ لے ہو میں اتھا ایک جملہ فضیلت دا پڑھ دیں جو تا کوئی اندیزت دا پتہ لگے کائنات دا سب تو وڈا دسترخانہ میری سین دا سونے چاندی دے برتنہ کھانا دے ویا تے وقت نوکران کو آکھا ہویا ہے جیڑا جیڑا برتنی کھاوے او بے شک نال گھنا ہونے تے یہ میری سائن جڑا نبی دے گھر آئی مکے دیاں وسدیاں آکے تانے دیوان لگیاں کہ کی تئی تو ایڈی وڈی امیرہ ہمیں یتیم تے نادر نال شادی کیتی ہے تے کو کیا ملے تو تھکا بیٹھا ہے تا تیرا اپنا نصیب تیری اپنی قسمت آکھے نا یتیم نال شادی کر کے کیا ملے آکھی چاک پا کے آکھے آؤ میرے سردار کو یتیم آکھانا لیاں تو آدھے امیران چو امیر کیڑا ہے جیڑا میرے سردار دی صداقت دا مقابلہ کر سکتا باقی یہ پوچھ دے ہو میں کو کیا مل رہا ہے جیڑا کچھ میں کو ملا ہے نہ پہلے کہیں کو ملا ہے نہ بعد اچھ مل سی میں چہرے دیکھنا چاہنا جڑے ان لفظ تو بعد خوش ہو سن آکھے نہ ایڈا ودا دعویٰ کریں دی آخر تے کو ملا کیا ہے تو میری سین فخر نال سار بلند کر کے آکھے آج سون گھنو تے بھی یہی کوئی گلہ دے وے تو انہاں کو ڈسائے چاہ جیڑا 11 اماماں دا پیوے میں ہوندی وی ماں جیڑی 11 اماماں دی ماں ہے میں ہوندی وی ماں میں عمران دی نو آج تساں دیکھو نا کوئی 4 بندان دا کفیل ہی ہے نا جندے سر تے 4 بندان دی ذمہ داری ہے وہ یاد ہے میرے تے بڑی ذمہ داری ہے رکھ علماء دے سر تے قرآن جنہ شیب ابی طالب دا بائیکاٹ ہوئے جنہ کافرہ مسلمانہ دا محاصرہ کیتا کہیں ممبر جگہ نہ دساوی تو میں دسینا یہ محاصرہ این حد تک ہے کھاون پیون دیاں چیزیں ہی نہیں ناون دیندے 3 سالوں دا محاصرہ ہے میں کہ 4 بندہ کو پالن آلاد ہے میرے تے ذمہ داری ہے علماء دے سر تے قرآن رکھ کے پوچھیں
این 3 سال دے محاصرے چ پورے اسلام کو پالن والی بطول دی ماں ہے. آنا چاہتے ہو قریب تو آونو بے شک. میں گھر خاندان نہیں آکھا، میں آکھا ہے اسلام پلیندی رہیے. ہن تک کو فضیلت سمجھ آ گئی ہوئے. ہن میں مصحف دی سطر پڑھنا چاہنا. کہیں دے وسن دا پتہ ہوئے نا جو کتنا سونا کوئی وسدا آئی واتوں دے اجڑن تے تکلیف ہوندی ہے. تو میں تے کو دسنا چاہنا جیڑی سونے چاندی دے برتناں وچ کھانا دیندی اے تے وات جیڑا کھاندا ہا نال لے چھڑیندی اے او دنیا تو ٹری کیویں. 3 سال پلیندی رہی، نوبت فاقاں تک آ گئی. کیوں ہر کہیں تو ڈھیریں دی عزت تے این ہر دور اچ نبی دے نال گزارے شکر نال. سکھ ویلے تے کئی سجن لب پوسن لگداں دا پتہ دکھ اچ لگدا ہے. این 3 سالاں تو بعد نوبت فاقاں تک آ گئی. نبی گھاری چاویں نہ کو بکھ دی شکایت کریا، کوئی پیاس دی شکایت کریا. سیوال دے گرد و نوالے او این کداں نہیں آکھا میں بکھی ہاں، کداں نہ ایسا آکھا میں تسیاں. حتیٰ کہ ہی نہیں تیرے نبی آپ سوال کیتا ملیکہ تو کو بکھ نہیں لگ دی؟ اللہ دا نبی لگ دیئے. فرمائنن میں کو ہر کہیں نہ کہیں موقع تے گلہ دیتے تو سا آج تک نہیں نیتا. دکھا میں کو صبر تے شکر دی بھئی کوئی ہو جیاں مثال. میری سین سر جھکا کیا دیئے بطول دا بابا میں کو بکھی لگ دیئے، ترے بھی لگ دیئے، پر تیری قسم ہے جیڑے ویلے توں تھکا ہویا گھر آنا ہے نا تو میں تیرا چہرہ دے دیاں میری بھوک لے ہوئے دیئے. مسائے بچ میں آکھے منت چنگی نہیں لگ دی. اندی عزتی دسی کھانا، فضیلتی دسی کھانا، این دھرتی دے مزاج کوئی جاننا، این تعدادی چو ڈھیر چہرہ کوئی جاننا. جیڑا مجلسی چاندے ہوں دا مقصد روون ہوں دے نہ روونا ہوئی آج اتھا بڑے ڈھیر سارے لگے گئے تو ہی لگا ونجے ہاں اوہیں بھی چنگا نہیں لگدا. شریف جنازہ کو کنڈ کر کے نہیں ویندے. تو میں آج اپیل کرے ساں میں تا جڑی دیر پڑھنے میں کو پتے جو میں آپ ہی سفر کرنے اگر کچھ دیر ہوئے میرے بھیرا کو لگے نہ ونجائے جو جنازہ اوندہ آونے جندے 19 پتر ہیں تے جنازہ مزدوراں چاہے. جندہ میاتی موڑ موڑ پچھاں دیکھانا لائی تے پچھوں ٹورانا لائی کوئی نہ. تو شریف جنازہ کو کنڈ کر کے نہیں ویندے. بانی ہون دے ناتے میں اپیل کرے ساں لگا نہیں ونجنا. تو روان واسطے ہیں تے کو میں عزت لسی ہے نہیں سین دی. ہاں اے بھی تے کو دسا میں او ہے جندہ ذکر نبی کریں دہا تے جڈانی ذکر کریں نہ رو پویں نہ اتھا قسم دی لوڑ نہیں. منین دے ہونا ہے حسین دی قبر ہے. ہاں میں آدھارانا جڑا مومن ہے ان دے اتھا ہی ہے دل اچ رکھ دے مومن حسین دی قبر. میں سیدہ اے حسین دی قبر تے ہاتھ رکھ کے تے کو آدھا پیاں جہندیاں خدمتاں کو یاد کر کے تیرا نبی روندہ ہے نا اوہا بی بی این دنیا تو روندی ٹر گئی. ڈاہ رمضان اے میری سین دی شہادت دلی سن دے بیٹھے ہو جتنا عزاداری ایڈی کریں دے ہو کہیں ایک مخصوص جہاں اندہ ذکر کرے. اے نہیں جو میں کو سڑے کہیں کو سڑے چاہ ذکر ہوئے جو اندے احسان بوہیں. اے نبی دی بھی موسم ہے اساں چاہ کے اندے احسان نہیں لہا سکتے.
10 رمضان ہوں میں مصائب پڑھنے تو میں توقع کرے سا تو سنن دا حق ادا کرے سو میری سین دی زندگی دا آخری نہیں شیب ابی طالب دے بھائی کار دا 3 سال اسما روایت کریں دیئے جیڑی دیکھ کے مطمئن باندھی آئی نا میں ڈٹھے اپنے آخری ویلے سجے رخسارے تلے سجا ہاتھ رکھی بیٹھی ہے اسما دیئے کہیں ویلے آسمان دو دیکھ کے رون دیئے میں ثواب سمجھ کے توڑے چہرے ریدہ کھنا ہون تک کی کہیں دے منہ چوہے نہیں نکلی اسما دیئے وقت کہیں ویلے 3.5 سالان دی تھی کو دیکھ کے رون کولا کیا دیئے بی بی رون دے جو بیٹھے ہو کیا نبی تو کو جنت دی بشارت نہیں کی تھی فرمائن کیوں جیاں سوال کی تھی جنت ملکیتی میرے نواسان دیئے بی بی کیا اللہ دے نبی جنتی تو کو تو مقام نہیں دکھایا فرمائن دکھائے بی بی وقت روان دی وجہ مرد ہر کہیں ونجنے چھٹی آلے او صبر دا بن ترٹے کتاب والا لکھ دے اگے صرف رون دی بیٹھی آئی ہون دیوار نال ٹکر مار کے آدھی اسمائی واسطے بیٹھی پوچھ دیں تیری دھی جو کوئی نہیں آج تیری دھی ہویا میرے داد کو تو بات سمجھنے آ میں رسی کھڑا اے جھا بزرگاں تو میرا گھر رہے چوتھی نسل تو ذاکران ہے میرا ذاکری تجربہ ہے این مجلس دے وچ کچھ بندے ہوندے غریب ہیں تے امیر بن کے آندن تے این ذکری کیونکہ میں 7 ملکاں چ بہن بھیرا دا ذکر کیتا ہے میں بابا او وڈے وڈے امیری ڈٹھن جڑے کداں مٹی تے نہیں باندھے تے ایتھاں فخر نال باندھن کوئی کرسی رکھانی لگے تو کرسی تے نہیں باندھے این ذکر اچ مٹی تے باندھن تو میری گاہلوی ہون انہاں دے نالے جڑے غریب بن کے مٹی تے بیٹھن رومن واسطے ہوندن لفظ پتھر نہیں ہوندے ایک لفظ ہے فطرت دا پڑھ دا میرا بابا ہی توڑا ٹھڈا سا نکلے ثواب انہاں دی قبر تے پہنچے سیوال دے گرد و نوالے اور شیعہ سنی دوستو میرا بابا پڑھ دا راندہ ہا بندہ 50 رب دی مالک ہوئے نا جیڑا دھی آلہ ہوندہ ہے ہوندہ غریب ہے بیٹھے کو دھی آلے دھی آلہ ہوندہ غریب ہے وہ ویلے تک امیر ہوندہ ہے جڑے ویلے تک اندھی دھی ہوندے اپنے گھر ہوگے دھی دی شادی ہو ونجے نا تے بے گھر دھی لگی ونجے کہیں نہ کہیں موقع تے پیو کو سر جھکامنا پوندے دھی آلہ ہوندہ غریب ہے بڑی سینہ دی اسماں میں اپنی موت کو نہ روندی دھی آلہ بن کے سنے مرد ہر کہیں ونجنے روندی این واسطے ہاں جڈن بھی دھی گھروں ٹرنا ہوئے تو ٹرین دی مائے بڑی سین سجے کھبے دے کے آدھی ہے زمانہ دشمنے میرے مرن تو بعد میری نٹورن آلی کو ٹرے سی کہوں اے میں حق بندہ جی میں ہون ہے کی آدھی بی بی اگر این درد کو رون نہیں وقت میری زندگی دی دعا مانگ میں وعدہ کریں دیاں تو ادا اے فرد میں پورا کرے سا میں ماں بن کے تواری دھی کو آپ ٹرے سا کوشش کرو توارے وین نہیں پرل دینا میں ماں بن کے آپ ٹرے سا تے پڑھو تاریخ جنہ ہجرت دے دوجھے سال میری پاک سین معظمہ جناب سیدہ دی رخصتی ہوئی ہے نا تے رخصتی تو پہلے نبی گھاری چائن عورتاں دا جھرما تھا کثیر تعداد وچ عورتاں آئیاں ہویاں ہیں
کتاب والا لکھدا ہی میں گھر وچ پیغمبر داخل تھے ایویں متھے تے ہاتھ رکھ کے ہک ہک تو دیکھ کے فرمائندے نا میں تہاڈا شکر گزار ہاں اندی ماں کوئی نہیں آج ہی ٹرنا ہا ساریاں آئیاں ہو میں تہاڈا شکریہ ادا کرنا نالے منت کرنا ہن اپنے اپنے گھراں چ ول ونجو ہن ہے اندے ٹرن دا ویلا ٹرے ساں میں آپ ایندا پیو بھی میں ہاں تساں تھکے بیٹھے وے جی بابا نوکر آئیں دی ماں بھی میں آپ ہاں پیغمبر دا حکم حرف آخر سمجھ کے ساریاں ٹر پیاں اے اسما ہی کونے نال کھڑ گئی فرمایا اسما تائیں میرا اعلان نہیں سنا اللہ دا نبی سنے میرو دیکھ جوان میرو دیکھ گئی کیوں نہ ادب دا سر جھکا کیا دیئے لگی ونجا ہاں اندی ماں دی وصیت نہیں ونجان ڈکتا سیدہ دا کیڑی وصیت ہاتھ بن کیا دی اللہ دا نبی آخری ویلے آکھ گئی میری دھی کو ٹورن والا کوئی نہ ہوئے وقت تو ٹورے کیوں بھئی جندہ ذکر کریں نہ روپوں میں نہ ان دی وصیت سنی ہو سنے تو چپ کر گئے ہو سن بولو ڈاڑی ہنیوان نال پس گئی فرمانے اگر وہ آکھ گئی ہے وقت میں نہ ٹوریں دا وقت تو ٹور لاگو باگ پونا گھنٹا ہو گیا میں کو پڑھ دے میں منت کہیں دی نہیں کیتی مسائب بچ منت چنگی لگ دی نہیں اے میرا مولا جان دے میں پڑھدا خلوص نال کھنا میں کوشش بھی کریں نا اندے تو دکھاں دی ابتدا ہوئی ہے تو تیری اکھیں وس پویں ہن اے لفظ جندے چ میں ہر منہ چو ہے سننا چاہنا میں کو پتہ لگے تواڈے دلاں چ درد ہے فرمائندن اگر او آکھ گئی ہے وقت میں نہ ٹریندا وقت تو ٹور ذرا سرگو دے آلیو نبی کنڈ کر کے روندے ٹر پین اسماؤں پاسے نالا بیٹھیے جڑے پاسے کو مسلمانہ چٹے نہیں کو زخمی کیتا تے کولا کے کان نال مہرہ کیا دیئے زہرا ماں پیا دی آوی ٹر دے ویلے رومیں نہیں یہ ہون بنی ہے مجلس کربلا ٹر دے ویلے بولو نا جیڑا ذاکر ہوندے نا او توڑے روان واسطے لفظ گولی ودا ہوندے یا کوئی ایسی کڑی ملیں دے جیڑے نال توڑے روان دا سبب بن دے کہ آکھے سٹر دے ویلے رومیں نہیں تو دھیاں لیو میں کو تساں دا سو کیا دھیاں پیو دا گھر چھڑیں دے ویلے نہیں رون دیاں ہاں تساں جناب ملیکۃ العرب دی وسیعتاں پڑھو نا اون دے جو ہک وسیعت تھی بطول دا بابا جداں مکے دیاں وسدیاں میں کو غسل دیون لگن تساں باہر نہ ونے میری دھی کل کھڑے پیغمبر آکھا کیوں نہ منیا تا ہاتھ بن کے آکھا ہے سمتاں توں لگا ونے تے زہرا میرے میت تے روے ہن ایک کڑی میں ملینا جڑے چپ کر کے بیٹھے ہو شیعہ بھاویں سنی ہیں گال تیرے تے مک گئی جڑی دھی دا رومن اپنے میت ہی برداشت نہیں کریں دی اللہ جانے کیویں برداشت کیتا ہو صرف جڑے ویلے اوہ دھی پیو کو رومن یہودی دے باغ ہوئیں دی تو میں ادھارانا جڈن بھی رومن ونجے ہاں مکے دو منہ کر کے آکھیا اماں میں کو گھارو وچ کوئی نہیں بھی رومن دی ڈاہ رمضان انو اسما وسیعت سن کے اٹھی ایو آخری لفظ وین شروع 12-14 منٹاں دی بقایا حاضری انو اسما اٹھی پیغمبر کول آ کے بیٹھے فرمائن ملیکہ تو میرے مزاج تو واقف ہیں تو جاننی او آدھائے تمہیں وینا او آدھائے تمہیں بولینا ہون بھی اپنی مرضی نال نہ آیا اون بھیجے
تو میں کو حکمہ نہ آکھس میرا حبیب میری کنیز دے دل وچ کوئی حسرت ہے بطول دی ماں اللہ پیا دئی اپنی کوئی حسرت ہے تا دل وچ نہ رکھ اپنی حسرت بیان کر ہن میری گواہی دیوائے اس دھرتی دے شریف عزادارو جیڑا بندہ دیندا رہے او منگدا اوکھا ہے ایویں ہے نا تے این تا اپنا سب کچھ دین واسطے قربان کیتا جڑا رسول آکھے نا اللہ پیا دے کچھ منگ میری سین آدھی ہے وقت ایویں نہیں تو نال علی حجرے چون میں ایویں نہ منگ دی میں تیرے کول وسیلہ بنا کے منگ دیاں کوئی میرا سنی دوست مجلس وچ بیٹھا ہے تو میں دسنا چاہنا یہ جڑا اساں وسیلہ بنا کے منگنے ہیں وسیلہ بنا کے منگن بھی ساکو بطول دی ماں سکھائے میں ایویں نہ منگ دی بولو بھائی وسیلہ بنا اتھوں وین دا غاد پیا کریں نا ہن اشارے دے لفظ اگر قدر کر ویسے تو انہاں پہلے وینا تی مجلس ہو ویسی میں ایویں نہ منگ دی بولو میں وسیلہ بنا کے منگ دیاں سیدہ دے کون وسیلہ ساڑھے 3 سالان دی دھی دو لے کے آدھیے بطول دا بابا ایندے کل وڈا کون وسیلہ سیدہ دے ملکہ کیا سمجھے دیئے میں لگا ونیا تو ہی کو سامنے بلا کے منگ سیں کیا میں نہ دیکھ ساں ہاتھ بان کے آدھیے تیرے اختیارات تو واقف اے دیواران دا فاصلہ ہے تیرے اگوں حجابات ہی ہٹ گئے ایکو سامنے بلا کے منگن دیاں میریاں ڈو گردیں میں ثواب سمجھ کے توارے چہرے دے دا کھڑا اشارے دا لفظ جڑے قدر کر سکدے ہو میری ہر چہرے تے نگاہ سیدہ دے کیڑیاں غرداں دھی کو جولیچ بلا کے آدھی ہے پہلی غار دے میں چاندیاں ایکو منگن دی ڈاونے میں ماں دے ملاج دعا کے میری دھی کو منگن دی ڈال نہیں آدھی پہلی غار منگن دی ڈاون اگلے اشارے دا لفظ دوجی غار اے بھی جان دیاں میں آپ ہی منگا تسا خالی نہیں ولاونا ایندے کول ہی واسطے منگویں دیاں جیڑا کچھ تسا کرو تواری امت واسطے سنت بنویں دے آج ہی کو بھجے سا خالی نہ ولے سے قیامت تک تیرے امتیاں کو پتہ لگ ویسی جے کو پیو خالی نہیں ولایا او کو کیوں کوئی خالی ولایا اے ہون رنے ہو جی میں روان دا حق بن دے تیرے ذریعے زمانے کو دھی دی ذات ودی ڈسینیاں نبی لگے گئیں 3.5 سالان دی دھی کو سامنے کھڑا ہے جیڑی سونے چاندی دے برتنہ چ خیرات دین دی آئی ہون دھی دو لے کے آدھیے بابے دو لگی وانیوں کو آکھ اماں پیا دیئے میڈا کفن بھی کوئی نہیں کوئی تو ہو سی جا کوئی انداردی سمجھ آئی ہو سی بی بی آدھیے بابے کو آکھ صحیح والا لے ہوئے میڈا ذاکری تجربہ ہے مجلس روان واسطے کوئی شرط نہیں جو بندہ شیعہ ہوئے سنی ہوان دی سند نہیں چاہین دی مجلس روان دا ہوئے جڑا اندر دا انسان ہوئے
بندہ اندر دا انسان ہوئے میں تا بطول دی یتیمی پیا پڑھنا کہیں دا دکھی ہوئے منہ چوہائے نکل ویندی ہے میری سینہ دیا بابے کو آکھ اپنے سارے دکھ بھول ویساں اے دکھ قبر جنب الزاتری جاڑی آڑا ہے میری زہرا بغیر سہری دے روزہ رکھا ہے او میں جنت جنب الزاتری جڑا افطاری دا ویلا تھی دے میری دھی کھینگ دے منہ دو تر تر دے دیئے آیا بیٹھا ہویا تو میری مجلسی تھیں مک گئی ہے واتویں ستاریچ دارد اتنا ہا جو کم از کم میری مجلس مکنی چاہیں دی آئی تے کوئی میں سمجھ نہ آئی ہوئے میں تیری مثال ہی تے کو سمجھے نا دھی آلہ بن کے سنے ڈہا رمضان آئی جڑا دنیا ٹری روزہ امیر ہی رکھ دائے سچی گال ہے نا روزہ غریب ہی رکھ دائے ای ممبر تے کھڑا ہو کے جہندہ آخر تے آج جنازہ آونے میں کون دی قسم امیر دا روزہ بہت سوکھا ہے بابا امیر روزہ رکھ کے ایسی تے سم پوندا ہے ہار دی گرمی ہوئے غریب روزہ ہی رکھ دائے دھوپ تے کھڑ کے مزدوری بھی کریں دائے کوئی پوچھے روزے چ مزدوری کیوں کریں نہ آدھائی واسطے کریں نہ افطاری ویلے دھیاں بکھیاں نہ باوے بی بی آدھیا جنت جنب الزاتری جاڑی آڑا ہے میری دھی پانی نال روزہ رکھا ہے آدھیے میں اپنے دکھ بھول ویسا میں دھی دا دکھ قبر چ نہ بھولدا میری دھی بابے کو آکھ میں گھر دے حالات تو واقف ان دے اختیارات تو ہی واقف چنگی طرح جاننیاں اگر وہ چاہے میں کو جنت دی کفن دے سکندے پر میری طرفوں بابے کو آنکھیں جنت دا نہیں جنت کو لی قیمتی ایک کالی کملی ایک کالی چادر جیڑی شان مبارک تے رکھی ود ہے این دا کفن دے وے میں تو آکو تواری عزت رسینا دھی کو ہاں نالا کیا دیا کالا کفن تا منگنیاں زہرا چاندیاں میں بھی تیرے حسین دی عدادار بن کے مرانا اے حسین دی نانی دی بھی حسرت دے دھی وسیعت سنی پیو دے کولا کے کھڑ گئی سخت پڑھاندہ نہ آدیاں نہ کوئی سخت ستر پڑھنی ہے ذاکر پڑھ دے ادب دے نال اے مجمع جڑا بیٹھے سن دے ادب دے میں ذاکر منیں دے حکوان جڑا پڑھے بھی ادب نال ایویں علی کار ادادار حکم منیں نا جڑا لفظ دی گہرائی چمنے لفظ کو سمجھ کے روے میں آکھے دھی وسیعت سنی جڑے سمجھ کے رون دے ہو پیو دے کولا کے کھڑ گئی غلط پڑھا غازی دا مجرم 5 منٹ کھڑی رہیے منگن دی ڈا نہیں آدھی سیدہ دے گوارا میں میری دھی دا پہلا سوال ہے کر چلا سیدہ دے گوارا میں میری دھی کو منگن دی ڈا بھی نہیں آدھی 5 منٹاں تو بعد آپ بولنے نا میری شرما لی دی آئی جو منگن واسطے منگ دی کیوں نے جڑے دھیاں آلے بیٹھے ہو 3.5 سالان دی دھیا دیئے بابا تیڈو دے کے کیویں منگا
ہاں نال آیا نے فرمیندن میرو دیکھ کے نئے منگندی ہون مانگ گالچ بہی پا کے آدھیا کیا منگا جیدہ رب مقرودہ اندہ کفن کوئی نہیں سیدہ دے تو نہ رو تڈا روے جڈا میں مار ونیا تھوڑا میں ایک دواز لینے میں سیدہ دے میری زندگی چھتوں کیوں رون دیئے حکمت ملوین ترائے یا 4 منٹان دی بقایا آدھری اتنا سونا جتھا گریا ہوئے اتھا میں وین پڑھتا اے سال تو پڑھدا ودنا میرے بھائی دا لکھا ہوئے دھی کچھ آیا نے ہاں نال آیا نے اتھا این جتھا زندگی دے چھیکڑی صاحب پہ گن دیئے کولا کے فرمیندن ملیکہ تے ملائکی روا چھوڑن سیدہ دے جیڑی آنکھ میں تیری منینا منت لا تو ہک میری من کہیں کتائیں لفظ دی سمجھ آسی آدھی کنیز کل کیا منوے نئے سیدہ دے میری منے نیے اندے کل مگوائی کو منگن دی ڈا نہیں آدھی جو منگنی آپ منگ رو بیٹھے ہو ہن ماتمی حتان دی زیارت کرنی ہے شیعہ بھمیں سنیو ہاتھ کھلے رکھا ہے جو منگنی آپ منگ ایڈی وڈی بارگاہ سوال کرنا سام کے تا نہیں کرنا اٹھی بیٹھی ہے قدمہ تے ہاتھ رکھے آدھیے منگویں داہیں تا منگ دی ہاں جے امار حضور دا ہووے میڈی دھی زہرا نہ رووے کہیں کو تائیں وین دی سمجھ لئیو منگویں داہیں ماتم سونا لگ دے نا منگویں داہیں تا منگ دی ہاں جے امار حضور دا ہووے میڈی دی زہرا نہ رووے میری ہر چہرے تنگاہے جڑے حالے بھی چپ کر کے بیٹھے ہو میری سینہ دیئے میڈے کل منگویں نے میڈا ایو سوال جیندے سامنے آپ کھڑوں داہیں او نا دربار کھڑوے امیر ہے جیندے منہ چوہے نہیں نکلی میڈی دی زہرا نہ رووے نوکر جیندے سامنے آپ کھڑوں داہیں او نا دربار کھڑوے میڈی دی تھوڑا بھی ہمیں ایک دواز نہیں صدیاں گزر گئی ہیں 17 داردائی تمہاری زبانی سن کر انہیں ہو 1450 سالی وسیعت کو گزر گئے تو سمیدے کل سن کر انہیں ہو میں کو ذکر دی قسمیں ترے نبی دی داڑی ہنجوہ نال پس گئی ہون ٹھیک ہے آدھیے بطول دا بابا تو نہ رو اگر میرا سوال اوکھا ہے میں اپنا سوال ہی واپس کریں نہیں سیدہ دے سوال واپس نہ کر اٹھی میری آنگلیاں دے درمیان دے کیڑا شیعہ ہے جڑا اتھا ماتم نہیں کریں دا نبی اینا کہ نبوت لئیے ماں منظر رٹھائے قدمات متہ مار کے آدھیے اے کون ہے ظالم دا سمے کو او جڑا آدھا ہے تو بھول گئی او وانہا کا
घिन प्यो दी कबार कोलू ओ जेंदे बाद तू यकदम रुल गई है इथाई मातम कराए रो के आदिए जुठला के मैडी बचड़ी को ओ कोई जालिम ना को होवे नौकरा हाले भी कुछ मैन बचते हैं मैं इजाफा चक्रे न आदि अल्लाह दा नबी अच्छा चलो ये मैन बात चपड़ना मैं कुछ थकदा पिया तुहाडी हसरत जो नहीं मुकी नबी मंजर दिखाए माँ बेटा मातम करके आ दिए कौन है जालिम दस मैं को ओ जेड़ा दा है तू भूल गई अल्लाह दा नबी मैं को दासता सही एक कौन है जेड़ी हक खड़ी मंगदी सैयदा दे ते नहीं सुझाता आदि बीमारी दी वजह तो दीद कमजोर हो गई दिसदा कुछ नहीं शिफा लाहत अखी ते फेर नाले फार संग नहीं मैं कोई बीबी दवैन सुना सैयदा दे बर्दाश्त करें तो सुनावा आदि अल्लाह दे नाम ते धी दा वास्ते मैं कोई बीबी दा मैन सुना मेरा जिगर कपींदा पिया है नबी हवा को कम दिता है शिया सुनियो मां सुने तादी खड़ी है चाचा सलमान मैं थक पईया ओ कोई बीबी हक ला देंदी है ओही ने संदात ते टुकड़े छा छाते ओ बैठी बहे बहे आप जुड़े दी है इन लगदा है जीवे जख्मी है थकन वाला मेरा खून ही नहीं मैं इतना ही भी छोड़ा मजलिस मेरी हो गई आई ना कहीं दिल च पत्थर ना कहीं आखी चलुआ जदा ए मंदर रिठा मैं अपनी जाकरी दा औखा वैन पिया करें ना मुल्क जिथे ही पढ़े मैं दीवार हल्दियां डिठियां जदा ए मंदर रिठा सादिया दुआ मंग मैं हुणे मार वन्या सैयदा दे मौत क्यों मंगदी है आदिया किवें न मना मेरी धी ते बाजार सैयदा ते अपनी धी दा हिको दरबार दिठाई बर्दाश्त नहीं कीता हुण मेरियां धियां दे दुख देख मैं को दसा दुख कहंदे ढेरी आदिया मन गईयां तेरियां धियां दे दुख ढेरी सैयदा दे किवें मनई मुंह ते मातम करके आदिए ओ मेरी धी दे हाथ आजाद तहीन तेरी धी दे गल विच रसियां हिल ओई को भेन सने देने बाग साडा पुत्र हे अदादार मैं को रोकन चंगा नहीं लगा साडे नाल जो सुननींद है मैं को रोकन चंगा नहीं लगा चलो मैं हिक वैन दा इजाफा करेना हाथ मान के आ दिया बतूल दा बाबा तेरा पत्थर दा दिल तू कंड कर मैं वैन पढ़ना नहीं मैं तेरियां दीवारां ते लिखने बतूल दा बाबा मैं दुए दरबार लिठेन गई मेरी धी भी दरबारे गई तेरी धी भी दरबारे अल्लाह दे नाम ते दसा ओ कहंदा दरबारे नबी
بھی منہ تے ماتم کر کے دئیو درد روئیں دے او ہائی دربار صحابی دا اے دربار شرابی جتھا بے کے ودی تر دی ہے اے بازار شرابی زہرا کے دشمنوں کے مقدر سے خوف کھا دوزخ بھی ان کے جرم کی پوری سزا نہیں سید نجم